میں ایک کتاب اندر بات پڑھی نا، ایک جناب دل دے ڈاکٹر صاحب اپنی گل بیان کرتے ہیں، کہندے لوگو میرے کول ایک نوجوان لڑکا ہارٹ دا مریض آیا، اللہ اکبر، میں کنی دیر تک او دا علاج کردا رہیا، لیکن تن منظور انج سی وہ شفا یاب نہ ہو سکیا، وہ بیماریاں بدیاں جاریاں نے، بدیاں جاریاں نے۔ میں انہاں دے براساں نو آکھیا، وہ دے ماں باپ نو آکھیا، انج کرو نا رب دے قرآن دیاں تلاوتاں کرو، تینوں بھی قرآن دی تلاوت لگاؤ نہ ہو۔ کہتا میں نہ کہہ کر کے چلا گیا ماں، کچھ وقت تو بعد میں نو خبر ملی کہ ڈاکٹر صاحب جلدی جلدی آؤ نہ ہو، وہ جڑا نوجوان ہوتے کامتا پیا تو دا جسم تھر تھرانتا پیا ہے۔ فرماتے ہیں میں پہنچیاں تے میں کی جا کر کے دیکھئے اس نوجوان دی جان نکل دی پئی ہے نا، وہ دا جسم کامتا پیا ہے۔ مدرہ قریب ہو کر کے دیکھیاں نا، موبائل دے اندر جناب ہینڈ فریو دے کنہ دے اندر لگی ہے، میں ہینڈ فریو تا کر کے جدو کنہ دے اندر لگائی میرے پیرا پنو زمین نکل گئی، اے بدبخت دی جان نکل دی پئی ہے تے دنیا تو جاندا جاندا گانے سندا پیا ہے، ہائے دنیا تو جاندا جاندا میوزک نال پیار کردا ہے۔ فیصلہ پاتیا رب کے ہاتھ بن لیا کر، دعا کریا کر اللہ سونیا موت دے دی تے کلمے والی موت دے دی۔